الرحیم انا نحن نزلنا الذکر وانا له لحافظون قال النبی صلی اللہ علیہ وسلم خیرکم من تعلم القرآن وعلمہ او کما قال علیہ الصلاۃ والسلام وقال النبی صلی اللہ علیہ وسلم ادبوا اولادکم ثلاث خصال حب نبیکم وحب اہل بیتہ وتلاوۃ القرآن او کما قال علیہ الصلاۃ والسلام۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ سارے حضرات ذوق شوق محبت اور عقیدت دے نال درود پاک پڑھ گنو۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ میرے محترم اور قابل صد احترام بھائیوں، دوستوں، بزرگوں، اللہ رب العزت دا بہت بڑا فضل، کرم اور احسان کہ اساں سارے ایک عظیم مجلس دے اندر جمع ہیں، جڑی مجلس تکمیل قرآن دے موقع دے ہوتے انعقاد پذیر ہے۔ دعا ہے کہ اللہ رب العزت اساں ساریاں دے دلاں دے اندر اللہ رب العزت قرآن مجید دی سچی اور صحیح معنی محبت سارے دلاں دے اندر بلا چھوڑے اور اساں ساریاں کو قرآن مجید دے نال سچا تعلق نصیب فرماوے۔ دوستو، یہ قرآن کریم اللہ دی بہت وڈی نعمت ہے۔ پیارے آقا علیہ الصلاۃ والسلام دی ذات یہ بھی بہت وڈی نعمت اور آپ دے صدقے سکو ملے جڑا قرآن سونے نبی دے صدقے یہ بھی بہت وڈی نعمت ہے۔ حضور علیہ الصلاۃ والسلام دا قرآن مجید دے نال بڑا تعلق محبت شغف ہے۔ آپ علیہ الصلاۃ والسلام قرآن مجید دی خود بھی تلاوت فرمیندے ہن اور صحابہ کرام کو بھی حکم دیندے ہن۔ آپ دے زمانہ دے اندر بھی قرآن دے حافظ بنے اور کچھ ایجے بھی ہیں جنہوں نے قرآن مجید کو ناظر یاد کیتا، اور آپ علیہ الصلاۃ والسلام نے امت کو یہ حکم دیتا کہ ادبوا اولادکم، اپنی اولاداں کو یہ چیزاں سکھاؤ۔ ثلاث خصال فرمایا، ترائے چیزاں اپنی اولاد کو ضرور سکھاؤ۔ کیڑیاں چیزاں ترائے؟ حب نبیکم، اپنے سونے نبی دی محبت انہاں دے دلاں دے اندر بلاؤ۔ حضور علیہ الصلاۃ والسلام دی محبت سکھاؤ۔ اے ساری اولاد دے اندر سارے دلاں دے اندر کیویں آسی؟ یہ اس ویلے آسی جس ویلے اساں گھر بہ کے سونے نبی دے سونے طریقیاں دا تذکرہ کرے سوں، اور اپنے یہ 5-6 فٹ دے اتے یہ جسم ہے جڑا سارا این دے اتے آقا علیہ الصلاۃ والسلام دیاں سنتاں کو سجے سوں، سنتاں دے اتے عمل کر کے دکھے سوں، گھر آسوں سنت دے مطابق۔ ام المومنین ام عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمائیں کہ آپ علیہ الصلاۃ والسلام گھر آمن دا طریقہ کیا ہے؟ جس ویلے گھر آندے ہن تو سب تو پہلے سلام کریں دے ہن، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اور اساں تساں جس ویلے گھر میں دے ہیں اساں سلام بھول میں دے ہیں، سلام نہیں کریں دے۔ تو جس ویلے یہ سنت والا طریقہ سنت دے مطابق اساں گھر آسوں گھر ویسوں، بلکہ زندگی دے جتنے سارے شب و روز دے کم ہیں اساں سنت دے مطابق کرے سوں، تو وہ معصوم بچہ دیکھن والا اپنے ابا کو اپنی اماں کو دیکھن والا
اودے دل دے اندر بھی آقا علیہ الصلاتُ والسلام دے طریقے، حضور علیہ الصلاتُ والسلام دی سنت جس ویلے اودے سامنے آسی تو اودے دل دے اندر بھی آقا دی محبت موجزن ہووے سی۔ تا یہ گل فرمائی کہ حب نبیکم، اپنے سونے نبی دی محبت اپنی اولاد کو سکھاؤ۔ روٹی کھاندے پہ ہیں تو بچوں دے سامنے تذکرہ کرو بھی سارے سونے نبی دی سنتیں ہے، آقا علیہ الصلاتُ والسلام دی سنتیں ہے، پہلے ہاتھ دھوو، بسم اللہ پڑھ کے کھانا کھاؤ، جی اپنے اگوں کھاؤ۔ یہ چھوٹیاں چھوٹیاں گلاں جس ویلے اساں اپنے اولاد دے سامنے رکھسوں اور روز مرہ صبح و شام جا اٹھن جا دعاواں اے اپنی اولاد دے سامنے پڑھسوں اور انہاں کو سکھیسوں تو خود بخود سارے اندر بھی اور ساری اولاد دے اندر بھی آقا علیہ الصلاتُ والسلام دی محبت آوے سی۔ تو فرمایا ادبوا اولادکم ثلاث خصال، اپنی اولاد کو ترائے چیزاں سکھاؤ، حب نبیکم، اپنے سونے نبی دی محبت، وحب اہل بیتی، اور آپ علیہ الصلاتُ والسلام دے اہل بیت، جتنا آپ علیہ الصلاتُ والسلام دے گھر والیاں امہات المومنین اور آپ دی آل پاک، بی بی سیدہ طاہرہ، بی بی بطول فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، اور انہاں دی اولاد حسنین کریمین، فرمایا انہاں دی محبت اپنی اولاد دے دلوں دے اندر بلاؤ۔ تیسری چیز فرمایا وتلاوت القرآن، قرآن مجید پڑھنا انہوں کو سکھاؤ۔ اگر یہ قرآن مجید پڑھ سن دوستو، سارے ونجن تو بعد ساری اولاد قرآن پڑھ سی، وہ نیت کرے یا نہ کرے ابے اماں کو ثواب پہنچاوان دی، اللہ خود بخود اوندا ثواب اوندے والدین تک پہنچا رہے ہیں۔ اور دنیا دے اوتے بھی بچہ نابالغ ہے، چھوٹا ہے، جتنے نیک کم کریں دے، اگر والد نے اندی یہ جی اچھی تربیت کیتی ہے کہ وہ بالغ ہومن تو پہلے اچھے کم کریں دا پہ، نماز پڑھ دا پہ، دعاواں دا اہتمام کریں دا پہ، قرآن مجید دی تلاوت، یہ سارا ثواب اس بچے دے والدین دعاں دا پہ۔ این واسطے دوستو ماشاءاللہ بڑی خوشی ہوئی ہے، سارے بھائی ڈاکٹر شاہین خان صاحب، اللہ تعالیٰ انہ دی محنت کاوش کو مزید ترقی دے وے۔ اے سونا جا انہ نے اے مدرسہ بنایا ہے، سارا اساں سارے اے چک والیاں دا سارے سمیت اے سارا فریضہ بن دے کہ اساں بھائی دی باں بیلی بن کے انہ دے نال چلوں اور ہر ضرورت جو پیش آوے مدرسے دے حوالے دے نال اساں کو پورا کرنے والے بن ونجو۔ تو دوستو اے گل یاد رکھا ہے، مدرسے دے نال تعاون کرنا، مدرسے دے نال محتمم دے نال اوندا معاون بن کے چلنا، یہ بہو وڈی سعادت ہے، بہو وڈی سعادت، اور یہ دنیا تے رہ کے سا کو پتہ نہیں چلدا۔ امام غزالی رحمت اللہ تعالی علیہ نے اپنی کتاب دے اندر ایک حدیث نقل کی تھی، ہے فرمایا دیہاڑے قیامت دے جس ویلے حساب کتاب ہووے سی، جنتی جنت دے اندر چلے ویسن، جہنمی جہنم دے اندر چلے ویسن، ایک جہنمی کولو ملائکہ سوال کرے سن، پوچھسن ہاں بھئی تو جہنم دے اندر مہدا پائیں، تیرا کوئی رشتہ دار کوئی اے جنگے جڑا عالم ہووے اجو تیری سفارش کرے آ تو بخشا ونجے آ، او اکسی یار اے جن تو کوئی کہہ نہیں، پوچھسن تیرا کوئی اے جن رشتہ دار جڑا حافظ قاری عالم ہووے آ، فرمایا اکسی کوئی نہیں، اچھا یار اے جن تیرا کوئی عمل گے تیں کتیں دینی مدرسے دے اندر ونج کے کریں طلباء دی خاطر، دین پڑھن والیاں دی خاطر، قرآن مجید دی تعلیم حاصل کرن والیاں دی خاطر تیں کچھ خرچ کیتا ہا، وقتی کوئی نہ، اس طرح دا بھی موقع میں کو زندگی دے اندر نصیب نہیں ہویا۔ وہ تو پوچھن اچھا یار تیرا کوئی اے جہاں دوست ہے، اس طرح دا دوست جیڑا دینی مدرسے دے نال جنا تعلق ہووے اور او اتھا ون کے خرچ کریں دا ہووے، وقتی ہاں میرا ایک دوست ہے جہاں تعلق فلاں مدرسے دے نال ہا، او اتھا ون کے پیسے خرچ کریں دا ہا، طلباء دی ضروریات پوریاں کریں دا ہا، فرمایا او فرشتے اللہ دے سامنے اس بندے کو گھن ویسن، اکسن یا اللہ ایدہ ایک دوست ہے جہاں تعلق دینی مدرسے دے نال ہے، اے انہیں ضروریات پوریاں کریں دا ہے،
طلباء کو کھوا کے انہاں دے ضروریات پوریاں کر کے تے خوش ہوندا ہے۔ اللہ فرمیسن این دے اس دوست دے اس عمل دے صدقے ایکو جنت دے وچ بھیج چھوڑو۔ تے جتنا بندہ خود خرچ کرے سی اور خود جڑا ہے معاون ہو سی دوستو، اون دی کیا شان ہو سی۔ اور والدین سبحان اللہ جنہاں دے بچے قرآن پڑھ دے پین اور جنہاں دے بچے نے آج قرآن مجید ناظرہ مکمل کیتے، بچی ہے یا بچہ، انہاں کو مبارک دینا۔ آپ علیہ السلام نے فرمایا دیہاڑے قیامت دے اے جے بچے انہاں دے جڑے والدین غسن انہاں کو اے جان نورانی تاج پوایا ویسی کہ ضوءہ احسن من ضوء الشمس، جن دی روشنی آسمان دے سورج کو بھی زیادہ روشنی ہو سی۔ اور اے حدیث پاک دے اندر قاری صاحب کتھائیں حفظ دا لفظ نہیں آیا، اے جڑی حدیث بیان کیتی بیندی ہے اے ناظر خان واسطے ہے۔ محدثین فرمیندن پورے ذخیرہ احادیث دے اندر جتھاں اے حدیث ذکر کیتی گئی ہے کتھائیں حفظ قرآن دا ذکر نہیں آیا، اس حدیث دے اندر بس قرآن پڑھن دا ذکر آیا ہے۔ فرمایا جڑے ناظرہ قرآن بھی پڑھ دے پین اللہ انہاں دے والدین کو بھی اتنی عظمت شان اور بلندی والا تاج پوے سی کہ بعد جڑے پہلے نبی گزرن بنی اسرائیل دے او اللہ کو سوال کرے سن یا اللہ یہ کون لوگ ہیں، ایک نبیین ولیین غوثن کتبن ابدالن کون لوگ ہیں؟ اللہ فرمیسی اے امت محمد مصطفیٰ آمد مجتبہ دے او لوگ ہیں جنہاں نے دنیا دے اندر اپنے بچوں کو قرآن دی تعلیم دی ہوئی ہے، اور خود اس پڑھن والے دی کیا شان ہو سی۔ تئیں واسطے دوستو اساں دنیا دے اندر رہ کے جتنا بھی تعلیم اساں دنیاوی تعلیم دیندے ہیں تو اس تعلیم کو ضروری سمجھو، یہ سارے ایمان دا حصہ ہے پیا، اور اس دے اندر اللہ نے بڑی شان رکھی ہے۔ آقا علیہ السلام نے بھی یہ گل فرمائی ہے۔ تو دوستو سا کچھ چاہیے ہے کہ قرآن مجید فرقان حمید دے نال تعلق بناؤں۔ آج اساں ہر بندہ سارے وچوں پریشان ہے، گھر دے اندر سی برکت نہیں، گھر دے اندر جھیڑے جھگڑے فساد نہیں۔ پوچھو ہاں بھائی قرآن مجید دی گھر دے اندر کوئی تلاوت کریں دے، نماز پڑھ دے، تو جواب صفر آندا ہے۔ اس واسطے دوستو جس ویلے بچہ قرآن پڑھ سی گھر دے اندر اماں ابا سارے قرآن مجید دی تلاوت کرے سن، میرے سونے نبی نے فرمایا اتنا شیطان داخل نہیں ہوتا۔ کتنے گھر ایجے ہیں جڑے بیچارے اے شیطان نے جھیڑے جھگڑے پوا کے طلاقاں پروا دیتن، میاں بیوی دے اندر جدائیاں ہو گئیں، بھین بھرا اور آپس دے اندر والدین اور اولاد جیڑی ہے والدین دی مخالف عجیب طرح دا ایک سما نظر آندا ہے۔ یہ ساری نحوست کتھوں آندی پئی ہے؟ یہ مین وجہ یہ ہے دوستو اساں نے قرآن دا دامن چھوڑ دیتے، قرآن دی تلاوت نہیں کریں دے، ایسا قرآن دے نال تعلق بناؤ۔ تو فرمایا جس گھر دے اندر قرآن دی تلاوت ہوندی ہے اتنا شیطان ڈیرا نہیں لا سکتا، اور جس گھر دے اندر قرآن دی تلاوت نہیں ہوندی فرمایا اس گھر دے اندر شیطان اور شیاطین اور شریر قسم دے جن جڑے ہیں شرارتی او ڈیرا لا گندن، بس انسان کو طرح طرح جہاں تکلیفوں مصیبتوں اے سارے چیزاں تو گزرنا پوندے۔ اس واسطے میرے بھائیو میں یہ حدیث پڑھی تساں حضرات دے سامنے کہ ترائے چیزاں اپنی اولاد کو سکھاؤ، حب نبیکم، حب اہل بیت و تلاوت القرآن، اپنے سونے نبی دی محبت سکھاؤ، اہل بیت دی محبت انہاں دے دلاں دے اندر بھی لاؤ، اور قرآن مجید دی تلاوت جیڑی ہے قرآن مجید پڑھنا اے اپنی اولاد کو سکھاؤ۔ اور این واسطے دوستو ماشاءاللہ اس سارے چک دے اندر اے سونا جا مدرسہ، سونا میں کیوں آدھا پیاں اس وجہ دے نال کہ اتھا قرآن مجید ماشاءاللہ جڑا پڑھایا میں دے تجوید و قرات دے نال، جی میں قرآن پڑھن دا حق ہے اس طریقے نال پڑھایا میں دے۔ فرمایا حدیث پاک دے اندر آندے بعض لوگ قرآن ایجاں پڑھ دیں کہ قرآن بھی انہاں دے اتے لعنت کریں دے، او کیویں؟ فرمایا کہ او قرآن پڑھن دا حق ادا نہیں کریں دے، فرمایا او تلفظ اون دی زبر زیر دا خیال نہیں کر رکھ دے، عجیب طرح دا جڑا دا لے جاؤں دے او کو بگاڑ کے بعض اوقات بندہ بہت سادے قرآن پڑھتے پے ہوندے بیچارے، تلفظ دا خیال نہیں،
حرف کو چینج کر لیونا، تبدیل کر لیوا، کتیں موٹا پڑھنے تو کوئی بریک پڑھ گرنا تو حرف دی جگہ تے کوئی بیا حرف لفظ دے اندر ملا لیونا تو معنی تبدیل ہو دے، جس ویلے معنی تبدیل ہو دے تو دوستو بد اے قرآن جڑا ہے اس بندے دے بارے بد دعا کریں دے۔ الحمدللہ ساڈے اس مدرسے دے اندر جڑا قرآن پڑھایا ویندے اللہ دا کلام صحیح معنی صحیح طریقے نال تجوید و قرات دے نال، پچھلی دفعہ بھی اساں بچوں کو سنیا ہے ماشاءاللہ بڑے آسن انداز دے نال قرات کریں دن، سونے انداز نال جویں قرآن پڑھن دا حق ہوندے اوے پڑھیا ویندے۔ میں دعا گو ہاں کہ اللہ رب العزت سارے قاری صاحب دی محنت اور انہاں دی کاوش کو اپنی بارگاہ دے اندر منظور و مقبول فرماوے، اور ڈاکٹر صاحب دی محنت ماشاءاللہ انہوں نے کیا جہاں سونا جا انتظام کیتے ہیں جی، مدرسہ بن گیا، وجود چاہ گیا، انہاں دی محنت کو بھی اللہ قبول فرماوے۔ اس دے صدقے اللہ رب العزت سارے بھائی ڈاکٹر صاحب کو ایک لمبی زندگی جڑی ہے صحت والی عطا فرماوے ہیں جی، ہر لحاظ نال روحانی ایمانی لحاظ نال اللہ انہاں کو مزید ترقی دے وے۔ سارے اس مدرسے نو میرا اللہ دن دگنی رات چگنی مزید ترقیات دے نال نوازے۔ دعا ہے کہ اللہ رب العزت اساں ساریاں کو اس چیز دے اتے عمل کرن دی توفیق عطا فرماوے کہ اسی اپنی اولاد کو قرآن دی تعلیم ضرور دیو۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔